جنگل دے وچ نا گرو جیہڑا سی اوہ جا رہیا سی، نال اوہدا چیلا سی تے اوہناں نوں رات پے گئی۔ دور اوہناں نوں اک گھر دسیا تے اوس گھر چلے گئے۔ جا کے اوہناں دسیا بئی اسیں مسافر آں، سانوں بھکھ لگی اے۔ اوس گھر والیاں اوہناں نوں روٹی وی دتی۔ اوس توں بعد اوہناں نے آکھیا بئی اسیں بسترا لینا، سانوں رات اسیں ایتھے سونا وے۔ اوہناں آکھیا ٹھیک اے، سوں جاؤ۔ جدوں اوتھے رات رہے تے اوہ جیہڑا گھر والا سی نا، اوہدے مالک جیہڑا سی، اوہدے نال اوہ گرو گپ شپ لان لگ پیا، اوہنوں پچھن لگ پیا، تسیں کی کردے او، کتھوں کھاندے او؟ اوہنے آکھیا، ساڈی اک مجھ اے، ددھ دیندی اے، کجھ ددھ پی لئی دا، کجھ ویچ لئی دا، جیہڑا گھر رہ جاندا وے بچیا، اوہنوں رڑک لئی دا، اوہدا ددھ وی بن جاندا، دہی وی بن جاندا، لسی وی بن جاندی، اوہدے چوں گھیو نکل آؤندا وے، اوہدے نال ہانڈی روٹی ہو جاندی، ساڈا ایسے طرح زندگی دا گزر بسر ہو رہیا۔ اوہ جیہڑا گرو سی نا، اوہنے پچھیا اوہنوں گھر دے مالک نوں بئی تہاڈے کول زمین ہے؟ آہندا، بس ہے کوئی 10-20 کلے۔ تے اوہنے آکھیا، اوتھے کی کردے او؟ آہندا، کجھ وی نہیں کردے، اوتھے صرف اک بوئیاں اگے نیں۔ اوہنے آکھیا، کوئی باغ شاغ؟ اوہنے کوئی چیز نہیں، بس بنجر پئی اے۔ گرو رات اوتھے ستا، جدوں ادھی رات the time ہویا، اوہنے اپنے چیلے نوں اٹھایا، اوہنے آکھیا، اٹھ تے مجھ کھول تے چلیے۔ اوہ جیہڑا سی چیلا، اوہ بڑا پریشان ہویا، لیکن اوہ گرو دا کہنا سی، اوہنے مجھ کھولی تے اوہ چلے گئے۔ جا کے اوہناں کسے منڈی چ مجھ ویچ دتی، ایسے طرح زندگی گزردی رہی۔ کئیاں سالاں توں بعد اوہ جیہڑا گرو سی، اوہ دنیا چھڈ گیا، جیہڑا چیلا سی، اوہ گرو والی پوزیشن چ آ گیا۔ لیکن اوہنوں جدوں وی اوہ وقت چیتے آؤنا نا، اوس طرح بئی یار، اسیں اوہناں نال زیادتی کیتی سی، اوہناں دا واحد اثاثہ دنیا تے اک مجھ سی، اسیں اوہ وی جیہڑی سی اوہ اوہناں دی ویچ چھڈی چوری کر کے۔ ایسے طرح نا اوہناں سوچدے رہنا۔ اک دن اوہدے ذہن چ کئیاں سالاں توں بعد گزریا کہ میں اوہدے کول جاواں تے معافی منگ کے آواں یار۔ جدوں اوہدے کول آیا تے اوہنوں آن کے اوس گھر دے مالک نوں جدوں ویکھیا تے اوتھے بڑی عالیشان محل بنیا ہووے، مجھاں دے واڑے ہون، جیہڑی اوہناں دی زمین سی اوہدے چ باغ ہووے، بڑے پھلدار پودے لگے سن۔ اوہ جا کے تے اوہنوں چیتا کروایا کہ ایس طرح اک واری میں تے میرا گرو آیا سی۔ آہندا، ہاں یار، ایسے طرح آیا سی، مینوں یاد آ گیا، لیکن اوہ تیرا گرو کتھے؟ میں اوہدا شکریہ ادا کرنا ویں۔ اوہنے کہیا، کیوں؟ اوہنے کہیا، اوہ رات میرے کول گزار کے گیا سی، لیکن اوس رات میرے نال اک بڑا وعدہ وی ہویا سی کہ اوس رات میری مجھ وی چوری ہو گئی سی، لیکن ایہہ وے بئی اوہ مجھ چوری ہون توں بعد چ میں نا بڑی محنت کیتی اے، محنت کر کے اج میں ایس مقام تے آ گیا کہ اللہ پاک نے مینوں اینی ترقی دے دتی اے۔ اوہ جیہڑا چیلا سی نا، اوہنے آکھیا بئی میں اوہی معافی منگن آیا کہ اوہ مجھ جیہڑی اساں کھڑی سی۔ اوہنے آکھیا، میں تہاڈا شکریہ ادا کرنا، تسیں مجھ کھڑی سی میری۔ اوہ آہندا، یار، بلکہ اسیں تیرے کول معافی منگن آیا، توں شکریہ ادا کرنا۔ آہندا، اگر تسیں اوس رات ایہہ کم نہ کردے تے ترقی نہیں سی ہو سکدی۔ کئی ایسے طرح میرے بھرا دنیا دے نال چھوٹیاں چھوٹیاں گلاں توں پریشان ہوندے رہندے نیں کہ ساڈے کول اک ای جانور سی، خدا نخواستہ اوہ چوری ہو گیا یا مر گیا تے اللہ جانے گانہہ کی ہووے دا، یا کوئی ٹریکٹر، کار چوری ہو گئی تے گانہہ اسیں ہن کی کر سکنے آں۔ کئیاں دے پیسے گواچ جاندے، بڑے پریشان ہوندے نیں۔ ایسے طرح ای اے بئی کئی بندے جیہڑا اوہناں دی نوکری چلی جاندی اے تے اوہ پریشان ہوندے نیں۔ اگر میں اوہناں نوں دسنا تہاڈی نوکری نہیں جائیدی تے تساں عظیم انسان کیویں بنو گے؟ تسیں ساری زندگی اک ملازم بن کے رہ جاؤ گے۔ میرا اللہ پاک جیہڑا اوہ بڑا غفور و رحیم اے۔ اوہ اگر تہاڈا اک رستہ بند کردا نا تے اوس توں بعد چ تہاڈے 10 رستے کھولدا وے، بلکہ اوس توں بعد چ کی، اوہ پہلوں کھول دیندا وے۔ جس طرح کہ اک بچہ دنیا تے آؤندا تے اوہدے آؤن توں پہلوں جیہڑی اوہدی خوراک آ جاندی اے۔ اگر تہاڈی اک نوکری جائے دی نا 10-20 ہزار والی، تے سمجھ لو اوس توں گانہہ تہانوں 10-20 لکھ روپے والی کامیابی ملے دی ضرور۔ تے باقی میری دعا اے ہمیشہ دی طرح، ہسدے رہو تے وسدے رہو۔